ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਫਾਰਮੂਲਿਆਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਅਪਣਾ ਲਵੋ, ਬਚ ਜਾਓ। ਫਾਰਮੂਲੇ ਕੀ ਨੇ? حضرت جابر بن عبداللہ انصاری، سارے آخو رضی اللہ تعالی، نبی پاک دے پاک صحابی، عظیم صحابی، آپ فرماندے نے نعرف المنافقین ببغض علی بن ابی طالب، اسی منافقاں نو مولا علی دے بغض دی وجہ نال پہچان دے رہے ہیں۔ سانو کسی دے بارے چ شک ہوندا سی نا کہ بندہ منافق ہے یا عاشق ہے، تے اسی دے چہرے تے مولا علی دا ذکر کردے سی، تے جے او دا چہرہ سڑ جاندا سی نا اسی سمجھدے سی منافق ہے، تے جے او دا چہرہ ٹھر جاندا سی، خوش ہو جاندا سی، اسی سمجھدے سی یہ بندہ عاشق ہے۔ محبت نہ کہہ دے سبحان اللہ۔ مولا علی دے بغض دی وجہ نال اسی بندیاں نو پہچان دے سی۔ ہن یہ فارمولا مل گیا کہ اگر تسی پہچاننا چاہتے ہو کہ منافق کون ہے، خارجی کون ہے، وہ دے سامنے مولا علی دا ذکر کرو، بندہ پہچانیا جائے گا کہ وہ منافق ہے، خارجی ہے۔ اور دوسرے صحابی حضرت انس بن مالک انصاری رضی اللہ تعالیٰ عنہ، سبا کو رضی اللہ تعالیٰ عنہ 10 سال میرے مصطفیٰ دے گھر رہ کے میرے مصطفیٰ دی خدمت دا شرف حاصل کرنے والے صحابی دا نام حضرت انس بن مالک ہے۔ اے او انس بن مالک ہے جدے مقدس چہرے دا دیدار اللہ نے ساڈے امام اعظم ابو حنیفہ نو عطا فرمایا۔ اللہ تعالیٰ عنہ مجمعین۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے حب ابی بکر و عمر ایمان و بغضہما کفر، ابو بکر صدیق تے عمر فاروق دی محبت ایمان ہے، ابو بکر صدیق تے عمر فاروق دا بغض کفر ہے۔ بات سمجھ آ رہی کہ نہیں؟ یہ دو فارمولے نے، انہاں دوواں فارمولیاں تو نتیجہ کی اخذ ہویا؟ سنیو، نبی دے غلاموں دے عاشقوں، اولیاء کرام دے مریدوں، او منن والے ہو، توجہ کرو۔ اگر تسی اپنی محفلاں وچوں منافقاں نو کڈنا چاہتے ہو پھر علی علی کریا کرو، اگر تسی اپنی محفلاں وچوں کافراں نو کڈنا چاہتے ہو پھر صدیق صدیق کریا کرو، پھر فاروق فاروق کریا کرو۔ کافر بھی دوڑ جان گے، منافق بھی دوڑ جان گے، محفل وچ صرف نبی پاک دے عاشق رہ